الحمد لله الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم. واجب الاحترام سامعین محترم،
اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ خالق و مالک نے تمام مخلوقات چوں سب نالوں اعلیٰ، سب نالوں افضل اور سب تو بہتر حضرت انسان نو بنایا، حالانکہ اس مالک نے کتنیاں مخلوقاں پیدا فرمائیاں نے۔ بعض مفسرین نے لکھیا 18,000 مخلوقات نے، لیکن اس تو کم و بیش بھی اونا دی گنتی، اونا دی تعداد صرف اور صرف اللہ ذوالجلال والاکرام ہی جان دے نے۔ عام اسی وینے ایسی اللہ دی مخلوق ہے کہ ساڈے سامنے زمین تے چل دی ہوئے تے جلدی کیتیاں بندے نو پتہ ہی نہیں لگدا کوئی چیز پئی ہے، پتہ ادوں لگدا ہے جدوں ہلدی ہے تے ٹرنا شروع کر دیندی ہے۔ اتنی باریک تو باریک، چھوٹی تو چھوٹی اور بڑی تو بڑی مخلوق، سمندر دیاں مخلوق کہ ایک ایک مچھلی دی ایک دن دی خوراک کئی ٹن انہوں خوراک چاہی دیئے، یعنی بڑی تو بڑی مخلوق، چھوٹی تو چھوٹی مخلوق، ان تمام دے وچوں اللہ نے سب نالوں افضل، سب نالوں اعلیٰ اور سب نالوں بہتر جناب انسان نو بنایا۔ دعا کریا کرو اللہ سانو صحیح معنی اچ انسان بنن دی توفیق عطا فرمائے۔ کائنات دے خالق تے مالک نے اپنے ہتھاں نال جناب آدم علیہ السلام دا وجود انور، وجود پاک بنایا، تیار فرمایا، تو تمام مخلوقات جو انسان نو افضل اور اعلیٰ بنایا۔ تمام انساناں چو انبیاء علیہ السلام دی جماعت نو اللہ نے افضل اور سب نالوں اعلیٰ بنایا۔ پھر سارے انبیاء چو آمنہ دلال علیہ السلام دی ذات پاک نو اللہ نے افضل اور سب نالوں اعلیٰ بنایا۔ پھر مصطفیٰ علیہ السلام سمیت جتنے اللہ دے پیارے نبی اس دنیا تے تشریف لے آئے نے، انبیاء دے بعد سب نالوں افضل جماعت پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ دی جماعت ہے، جنہاں نو رب العالمین نے اے شرف
اور اے اعزاز عطا فرمایا کہ کائنات دے خالق نے اونا دا تذکرہ مصطفیٰ دے ذکر دے نال فرما دیتا ہے، اونا نو اے اعزاز بخشے۔ اور میں کہا کرنا کہ اللہ ذوالجلال والاکرام نے جدو حضور علیہ السلام نو مبعوث فرمایا، پیغام نبوت دے کے آپ نو بھیجیا، تو ادو اللہ نے کوئی نوی آسمانی مخلوق نبی علیہ السلام دے نال نہیں بھیجی کہ سونےو اے تواڈے تابعدار ہون گے، اے تواڈے جانثار ہون گے، اے تواڈے صحابی ہون گے۔ نا نا نا، اوہی عرب دے جاہل لوگ جنہاں نو سمجھ دے سن، عرب دے گموار اور معاشرے دے بزدل ترین انسان جنہاں نو لوگ سمجھ دے سن، اللہ ذوالجلال نے اونا کولو کام لیا اور اونا نو نبی دی غلامی عطا فرمائے، پھر اونا نو ایسی زندگی اللہ نے نصیب فرمائے۔ میں جس زندگی دا تذکرہ کرنا چاہنا، اصحاب رسول دیاں زندگیاں کیسیاں پاکیزہ زندگیاں نے کہ اونا دا تذکرہ اللہ ذوالجلال نے قرآن پاک دے اندر فرمایا۔ اور سب تو بڑا اعزاز جیڑا وہ اس تو بڑھ کے کی ہو سکتا ہے کہ اللہ نے جتھے اپنے مصطفیٰ دا ذکر فرمایا نال اصحاب مصطفیٰ دا ذکر فرمایا، جتھے آمنہ دے لال دا تذکرہ نال مصطفیٰ دے اصحاب دا تذکرہ، اور اینہ لفظاں وچ قرآن نے انہوں نقل فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے محمد الرسول اللہ، کہہ دیو صلی اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ مصطفیٰ دے نام دے نال، نبی دے ذکر دے نال اللہ نے نبی دے صحابہ دا ذکر فرمایا۔ اور دنیا والو محمد اللہ دے رسول نے صلی اللہ علیہ وسلم والذین معہ، تے جڑے اس نبی دے یار نے، جڑے اس نبی دے ساتھی نے، جڑے اس پیغمبر دے جانثار نے، والذین معہ، اونا دی صفت کیے، خوبی کیے، اشداء علی الکفار، کافران تے ڈاڈے بڑے نے، سخت بڑے نے، اور جدو آپس وچ اونا دی واری آوندی ہے رحماء بینہم، رحماء بینہم، آپس وچ نرم بڑے نے، رحماء بینہم تراہم رکعا، اور اگر تسی اونا نو ویکھو اونا دیاں راتاں تے اونا دے دن کیویں گزر دے نے۔ آمنہ دے لال علیہ السلام دے غلام اصحاب رسول دیاں زندگی کیسیاں، اونا دا دن تے راتاں دا گزرنا کیسا عظیم ہے۔ جدو پیارے پیغمبر علیہ السلام دے غلام بیت المقدس فتح کرن واسطے تشریف لے جا رہے سن، تے شاہ روم جیڑا اس علاقے دا دورہ کرن واسطے آیا، تے آخری دفعہ جاندیاں انج بیت المقدس تے انہیں نگاہاں پائیاں، تے کہن لگا مخاطب کر کے اللہ دے حوالے، اللہ دے سپرد، شاید ہن دوبارہ زندگی چ ملاقات نہ ہو سکے، کیوں پتا سی نظر آ رہا سی کہ محمدی فوجاں آ رہی نے تے ہن نبی دے غلاماں دا قبضہ ایتھے ہو جانا۔ الوداعی نظر دوڑا کے جدو واپس ٹریا نا، اے دے نال ایک دا دوست سی، ساتھی سی، اور اونا دناں وچ مسلماناں دی
قید وچوں نکل کے واپس گیا، اینو پوچھن لگا یار بڑی عجیب گل ہے کہ اے محمد دے غلام جیڑے پاسے رخ کردے نے اسلام دے جھنڈے گڈی جاندے نے، جیڑے پاسے رخ کردے نے اسلام دے پرچم لہرائی جاندے نے، فتح انہاں دے قدم چوم دیے پئی، وجہ کی ہے؟ کہن لگا جناب گل اے میں نواں انہاں دی قید وچوں نکل کے آیا تے جو کچھ میں محسوس کیتا ہے او دے وچوں ایک گل تے اے حرام نہیں کھاندے، حرام ہولی ہولی بولے آجے حرام، نبی دے منن والے بولو حرام کھاندے، ہن او دی گل بھی سنو تے میں تے تسی اپنے گریبان دے اندر چانکنا ہے، خدا نخواستہ کیڑے کیڑے حرام دے راہ اساں کڈ لینے، کتے رشوت دا راہ کڈیا، کتے چوری تے ڈاکے دا راہ کڈیا، کتے ماڑیاں غریباں یتیماں دا مال ہڑپ کرن واسطے راہ کڈیا ہے، اور کتے جناب اساں سودی کاروبار سود لین دین دے اساں راہ کڈے نے، حالانکہ مصطفیٰ دے غلاماں دی ایک پہچان ہے، نبی دے منن والے حرام کھاندے، حرام نہیں کھاندے، بلکہ ایک بات اور ذہن دے اندر بٹھا لو، پیارے پیغمبر علیہ السلام آپ ایک دن تشریف فرمانے، صحابہ دی جماعت موجود ہے، حضرت سعد رضی اللہ تعالی عنہ عرض کر دینے اللہ دے پیارے نبی جی میرے واسطے دعا فرما دیو نا، اللہ مینوں مستجاب الدعوات بنا دے وے، مستجاب الدعوات دا معنی کی حضور؟ میں جیڑی دعا کراں اللہ میری دعا نو قبول فرما لیا کرے، میری دعا رد کوئی نہ ہوئے، اللہ میری ہر دعا قبول فرما لوے، حضور میرے واسطے دعا فرما دیو، تے میرے آقا فرما دینے سعد او دے واسطے ایک نسخہ ہے، حرام نہیں کھانا، حرام او دے واسطے نسخہ وے حرام نہیں کھانا، حرام دے بارے میرے آقا علیہ السلام نے فرمایا جس بندے نے ایک لقمہ حرام دا کھا لیا، ایک لقمہ، او وزیر آباد دے ساتھیوں اردا گرتو آن والے او پروانیوں قرآن دیو، یار میں اپنے گریبان دے اندر چانکنا، تساں اپنے گریبان دے اندر چانکنا ہے، میرے آقا علیہ السلام فرما رہے نے جس بندے نے ایک لقمہ حرام دا کھا لیا 40 دن او دی کوئی عبادت قبول ہی نہیں ہوندی، 40 دن ایک لقمہ حرام دا کھان دے بعد اس بندے دی کوئی عبادت قبول نہیں ہوندی۔ دعا کرو اللہ سانو حرام تو بچا کے رکھے، حرام کھا کے اتنا بڑا عمل عمرہ ادا کرنا، بہت بڑا عمل حج کرنا، پیارے پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی، ایک بندہ لمبا سفر طے کر کے جاندہ، مثال دے طور تے وزیر آباد ہو جاندہ، گجراں والے ہو جاندہ، کاموں کی تو جاندہ، اسلام آباد تو جاندہ، پنڈی پشاور کراچی ہو جاندہ، لمبا سفر طے کر کے گیا، انہیں پہلا پاسپورٹ بنوایا، اس تو بھی پہلا انہیں پیسہ اکٹھا کیتا، پھر پاسپورٹ بنوایا، پھر انہیں ویزا لگوایا، پھر انہیں سفر کیتا ہے، لمبیاں مسافتاں کیتیاں نے، کتے لاہور ایئرپورٹ تے اے جناب کھجل خراب ہوندا ہے، کتے سعودی عرب جا کے ایئرپورٹ تے لینا لگیاں نے، او کرمالے مست ہو کے بیٹھے نے، خیر نہ کیڑا کو پوچھن دسن والا، کتے اوتھے جا کے پریشان ہوندا ہے، اور اینا پیسہ خرچ کردا، اینا وقت خرچ کردا، کاروبار بند کر کے جاندا، فیکٹری بند کر کے جاندا، تے پہنچیا سعودی عرب ایئرپورٹ تو مکہ پاک پہنچیا، احرام بنیا ہویا، کعبۃ اللہ چلا گیا، تے زبان تو آندہ لبیک، عرشاں تو آواز ہوندی ہے لا لبیک،
کے اور تیری حاضری قبول نہیں، تیری حاضری منظور نہیں۔ اللہ گل کیے، فرمایا مشربہ حرام ملبسہ حرام، اور بدبختہ تیرا کھانا بھی حرام دے، تیرا پینا بھی حرام دے۔ جنہ پیسے آندیاں احرام دیاں چادراں خرید کے لے آندیاں نے او پیسہ حرام دے، جڑا پیسہ حج واسطے جمع کروائے او پیسہ حرام دے۔ او پاویں تو کنا دکھ اٹھا کے آیا، اللہ دے دربار اندر ایک رائی دے دانے برابر بھی تینوں ایدا فائدہ نہیں مل سکے گا۔ اس واسطے رزق حلال بہت بڑی عبادت ہے۔ کہنے لگا میں انہیں ایک خوبی ویکھی ہے کہ اے نبی دے غلام حرام دا ایک لقمہ بھی نہیں کھاندے۔ ایک گل تے اگلی گل، کہنے لگا میں انہوں ویکھے آئے، انہاں دا دن گزردا ہے گھوڑیاں دی پشت تے اللہ دے راہ وچ جہاد کردیاں گزردا ہے، تے انہاں دیاں راتاں گزردیاں نے تے مسلیاں تے کھلوتیاں گزردیاں نے۔ اس چیز نے انہوں اے عزت عظمت عطا فرمائی ہے، جڑے پاسے مصطفیٰ دے غلام رخ کر دینے اللہ ذوالجلال انہوں عزت عظمت نال مالا مال فرما دینے۔ میرے بھائی میرے برادر میں دس رہا ہوں، غلامان مصطفیٰ علیہ السلام صحابہ دیاں زندگیاں کیسیاں زندگیاں نے کہ سب تو بڑا اعزاز پہلا اعزاز اللہ ذوالجلال نے نبی دے نال نبی دے یاراں دا تذکرہ فرمایا اور انہاں دی خوبی کی ہے۔ اشداء علی الکفار، کافراں واسطے سخت بڑے نے، آپس وچ نرم بڑے نے۔ تراہم رکعا سجدا، تسی انہاں نو ویکھو تے انہاں دیاں راتاں سجدیاں چ گزر دیا نے، رکوعاں وچ گزر دیا نے۔ رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا، اے جو کر دینے دکھلاوے واسطے نہیں کر دے، جو کر دینے محض اللہ نو راضی کرنے واسطے کر دینے۔ یبتغون فضلا من اللہ ورضوانا، سیماہم فی وجوہہم من اثر السجود، ذالک مثلہم فی التورات ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ فآزرہ۔ سونےو ایک فصل ہووے جیڑی تسی تیار کر دے ہو، زمیندار جس فصل دے اندر چاڑ چنگاڑ ہووے پہلا او دے اندر جناب حل چلاندا، او دے اندر کراب چلاندا، او دے اندر بیج پاندا، اونوں پانی لگاندا، اونوں کھاداں لگاندا، اونوں گوڈیاں دیندا ہے، تے جدوں فصل پک کے تیار ہو جاندی ہے پھر اونوں ویندا تے خوشی دی انتہا کوئی نہیں رہندی۔ ایک فصل ہووے جیڑی تسی تیار کر دے ہو، ایک فصل ہووے جیڑی میرے محمد نے تیار کیتی ہے صلی اللہ علیہ وسلم۔ کا زرع اخرج شطأہ، میرے مصطفیٰ نے کیڑے فصل بنائے، آپ نے کیسے باغات تیار فرمائے۔ اے باغ محمدی لہلہاندہ مسکراندہ نظر آؤندہ، باغ محمدی اندر کتے میرا صدیق تبسم زدہ نظر آ رہا، کتے پیارے فاروق مسکراندے نظر آ رہے ہیں،
کہتے عثمان و حیدر تبسم زدہ نظر آؤندے نے پیا آمنہ دے لال علیہ السلام نے اے باغ محمدی تیار فرمایا اور صاحب دل نے اپنا کیمرہ فٹ کیتا آندہ واہ باغ محمدی سونا واہ باغ محمدی سونا تے جس دا مالی سونا سید اشرف سب جگ نالوں تے پاک جمالوں سونا آن ملنی باغ محمدی آن ملنی باغ محمدی تے نیک نصیب جنان دے مشرق بدتی اس گلزاروں تے پرے پرے رے جان دے آؤ لوگو ٹکٹ خریدو آؤ لوگو ٹکٹ خریدو تے کھڑا جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی تے سنو آواز محمدی میرے پاک پیغمبر علیہ السلام اصحاب رسول دیاں زندگیاں کیسیاں اور نہ جدوں آمنہ دے لال علیہ السلام دا کلمہ پڑھ لیا پھر زندگی اپنی مرضی دے مطابق بسر نہیں کیتے عرش والے خدا دی تے مدینے والے مصطفیٰ دی مرضی دے مطابق زندگی گزاری ہے پھر ایڈی اللہ تے پاکیزہ زندگی عرش والے خدا دیاں سرحداں دا بھی خیال کیتا اللہ نے کیڑیاں حداں مقرر فرمائیاں نے مدینے والے مصطفیٰ دے فرامین دا بھی لحاظ رکھے آئے ایمانی تے سب تو بڑی دولت ہے ایمانی تے سب تو بڑی نعمت ہے بلکہ اللہ جلال نے نا قرآن پاک دے اندر تذکرہ فرمایا الذین یؤمنون بالغیب کہہ دیو ہمت کرو وہ سبحان اللہ کہنا ہے تے حرج کوئی نہیں بھی شادی آلے بیٹھے ہوئیے تے ایتھے سبحان اللہ کہنا کو منع تے نہیں کہو سبحان اللہ اللہ ذوالجلال نے قرآن دے اندر اعلان فرمایا الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون ایمان لے آؤندے نے کادے نال ایمان تے ساڈا تہاڈا بھی ہے الحمدللہ پر اونا لوگاں دا ایمان کتنا اعلیٰ تے کتنا مضبوط ہے الذین یؤمنون بالغیب جیڑے غیب نال ایمان لے آؤندے نے ہن غیب نال ایمان لے آن دا انداز کیسا سبحان اللہ ایک موقع تے نا نبی علیہ السلام دی ذات گرامی آپ نے ایک گھوڑا خرید لیا ایک یہودی کولوں سودا طے ہو گیا قیمت طے ہو گئی ہے تے نبی علیہ السلام اس یہودی نو فرمان لگے بھی انج کر میرے نال چل تے میں تینوں یہ دی قیمت ادا کر دینا پیسے ادا کر دینا انہیں جی ٹھیک ہے سودا تہاڈا میرا ہو گیا اگے اگے مصطفیٰ نے پیچھے پیچھے یہودی ہے راہ جاندیاں نا اینو ایک گاہک ہور لب گیا جیڑا نقد پیسے دے رہا تے کچھ 4 آنے ود پیسے دے رہا اے نبی علیہ السلام نو مخاطب کر کے کہنے لگا محمد صلی اللہ علیہ وسلم
پیسے چھیتی لیا نہیں تے میں گھوڑا اپنا ویچن لگا ہوں. حضور فرماندے نے وہ تیرا میرا سودا طے ہو گیا تے تو کیویں ویچن لگا؟ انہیں جدو سمجھا بھی گل نہیں بنتی کہن لگا میرا تیرا تے سودا ہویا ہی نہیں. آپ فرماندے نے ہویا، وہ آندا ہویا ہی نہیں تے ہن انہیں پینترا بدلیا. کہن لگا اچھا گل سن، جے تیرا میرا سودا ہویا تے کوئی گواہ لے کے آ، کوئی گواہ ہے ہی تے چلو میں بھی بن لینا کہ واقعی تیرا میرا سودا ہو گیا. ہن جدوں سودا ہویا سی ادوں کول کوئی گواہ موجود. ایمان تے خدا دی قسمیں اینا لوگاں دے جے اساں تے ایویں ٹکر نو پھائی لائی ہے. دعا کرو اللہ سانو صحیح ایمان ایماندار بنا دے. اینا لوگاں نے ایمان دی روح نو پہچانے ہے، ایمان دی حلاوت نو پہچانے ہے. کہنے لگا کوئی گواہ لا کے آ. گلاں باتاں ہو رہیاں نے، لوگ اکٹھے ہو رہے ہیں. کی گل ہے بھئی؟ فرمایا دینا سودا ہو گیا. ہن یہ آندا سودا نہیں ہویا، گواہ لیا. اجے گلاں ہو رہیاں نے تے ادھروں میرے پاک پیغمبر علیہ السلام دیکھ صحابی نے حضرت خزیمہ رضی اللہ تعالی عنہ حضرت خزیمہ لنگ دیاں سامنے نظر پئی محبوب خدا تشریف فرمانے، سامنے نظر پئی آمنہ دے در یتیم تشریف فرمانے. ذرا ویکھ کے اگے بڑے جلدی نہ آگے بڑھے. خیریت آوے نا لوکاں کیا جناب انجیں دا معاملہ پیش آیا. محمد دا موقف علیہ السلام سودا ہو چکا ہے. اے دا دعوت موقف سودا نہیں ہویا، اے دا مطالبہ سودا ہویا تے گواہ لے گیا. تے میرے آقا دا غلام حضرت خزیمہ عرض کر دینے سونیو میں گواہی دینا وا کہ واقعی اس یہودی نال تہاڈا سودا ہو چکا ہے. میں گواہی دینا اللہ دے نبی دا سودا تیرے نال ہو چکا ہے. گل بات مکی ختم ہوئے. کائنات دے امام علیہ السلام نے جناب خزیمہ نو فرمایا، آپ فرماندے نے خزیمہ پہ آ رہا گل سن خار جتوں تک تعلق اس بات دا ہے کہ سودا ہویا کہ نہیں ہویا اے تے مسئلہ ہی کوئی نہیں. محمد دی زبان تو گل غلط نہیں نکل دی. جھوٹ تے دشمن بھی میرے پیغمبر دے آندے نے. محمد دی زبان تو زندگی چ کسے نہیں سنیا. پر اے پیارے خزیمہ گل سن، جدوں اے دے نال میرا سودا ہویا ادوں تو تے لاگے ہی نہیں سے، پھر تو کیویں گواہی دے دیتی ہے؟ گل نوٹ کرن والی ہے. عرض کردے نے محبوب سونے ہو اصل وچ گل اے وے اساں کدوں ویکھیا فرشتے ہے نے تساں فرمایا تے اساں من لیا. اساں کدوں ویکھیا پہلے اللہ دے رسول آئے نے تساں فرمایا تے اساں من لیا ہے. محبوب سونے ہو اساں کدوں ویکھیا جنت تے جہنم ہے نے تساں فرمایا تے اساں من لیا. اساں کدوں ویکھیا قبر وچ عذاب ثواب ہوندا حضور تساں فرمایا تے اساں من لے آئے. اور اے اللہ دے پیارے نبی جی اساں تے رب نو بھی منیا تے محبوب تیرے کہن تے منیا ہے. اساں رب نو بھی منیا تے محبوب تواڈے کہن تے منیا ہے. تے پھر میرا ایمان ہے جیڑا بندہ اینیاں گلاں چ غلط نہیں بولدا، اینیاں گلاں چ غلط بیانی نہیں کردا. ایک گھوڑے دے سودے وچ بھی جھوٹ بول سکدا، جھوٹ نہیں بول سکدا، غلط بیانی نہیں کر سکدا. یار ایدیاں اداواں میرے آقا علیہ
السلام نو اینیاں پسند آئیاں۔ اوہ مشکل ویلا ہوندا نا، مشکل ویلا تے جدو انج دے موقع تے کو ساتھی کام آوے اونا ساتھیاں دی قدر بھی تے ود جاندی ہے نا۔ میرے آقا فرماندے نے صحابیو آج دے بعد ایک بات ذہن دے اندر بٹھا لو، جتھے دو بندیاں دی گواہی دی لوڑ ہووے اوتھے کلا خزیمہ گواہی دے وے تے ایک دی گواہی دو بندیاں دے برابر منی جائے گی، ایک دی گواہی دو بندیاں دے برابر سمجھی جائے گی۔ یعنی قرآن نے جڑا تذکرہ فرمایا الذین یؤمنون بالغیب، غیب نال ایمان لے آنا، ویقیمون الصلاۃ۔ ایک گل وزیر آبادیو اور بھی ذرا نوٹ فرما لونا، جدو نبی دے غلاماں نے نبی نال محبت دی انتہا کیتی ہے اور نہ ایمان ایسا پختہ ایسا عظیم ایمان بنایا کہ مصطفیٰ علیہ السلام نالو بڑھ کے کائنات اندر کسے اور ہستی وال نظرہ اٹھائی آئی نہیں، دے پھر صرف پیارے پیغمبر علیہ السلام نے نہیں، پھر عرش والے رب نے اونا دا لحاظ کیتا، محمد مصطفیٰ نے اونا دا لحاظ کیتا صلی اللہ علیہ وسلم۔ تُسے آکھو گے دلیل کی ہے، ذرا غور فرمانا۔ آمینہ دے در یتیم جناب محمد علیہ السلام آپ نے ایک سفر تو واپس تشریف لے آ رہے ہیں، صحابہ نبی علیہ السلام دے نال نے ایک جگہ حضور نے پڑاؤ کیتا، کچھ وقت ٹھہرن دا پروگرام بنایا، مرضی رب دی دو ساتھی صحابی، ایک انصاری تے ایک مہاجر، انہاں دی آپس وچ ذرا تلخی ہو گئی۔ مہاجر ساتھی جیڑا چاندیاں یا نہ چاندیاں ایک انصاری دی او دے لاکے ٹھڈا بچ گیا، انہیں ذرا غصہ کر لیا۔ کئی لوگ ذرا گرم مزاج ہوندے نے، کئی لوگ ذرا نرم مزاج بھی ہوندے نے، غصہ کیتا، انہیں اپنے انصاریاں نو بلایا، انصاریو آؤ میری مدد کرو۔ جدوں مہاجر صحابی نے ویکھیا بھئی مسئلہ تے خراب ہو رہا، انہیں مہاجری نو آواز دیتی تے گل مصطفیٰ تک بھی پہنچ گئی صلی اللہ علیہ وسلم۔ پیغمبر علیہ السلام تشریف لے آئے، ویکھیا آپ فرماندے نے اویا جاہلاں والیاں بولیاں، کوئی انصار نو بلا رہا، کوئی مہاجرین نو بلا رہا، اسلام دے اندر ایمان دی قدر ہے، اسلام دی قدر ہے، تے اے جڑے زمانہ جاہلیت والیاں بولیاں تسی بولن ڈے ہو، او اپنے ساتھیاں نو بلا رہے ہو، اپنے ساتھیاں نو بلا رہے ہیں۔ مصطفیٰ علیہ السلام نے آ کے نا تے دوہاں نو ٹھنڈیاں کیتا، مسئلہ سلجھایا۔ اور ویسے بھی جتھے استاد آ جان، وڈے آ جان، بزرگ آ جان، اوتھے استاد بھی کوئی عام استاد تے ہے نہیں، بزرگ بھی کوئی عام بزرگ تے وڈا تے ہے نہیں، ہستی بھی اوے جدے نال دا کائنات وچ رب نے بنائے ہی کوئی نہیں۔ حضور علیہ السلام نے مسئلہ نبیڑ دیتا۔ ہون دشمن نو موقع مل گیا، عبداللہ ابن ابی منافق بے ایمان، او بھی اے سفر دے اندر صحابہ دے نال ہے، اور اے ایڈا بدبخت انسان ہے کہ جن نے ساری زندگی اسلام دیاں جڑاں وڈیاں نے، نبی علیہ السلام دی مخالفت کیتی ہے ساری عمر اسلام۔ حالانکہ جدوں حضور مسجد دے اندر تشریف فرما ہوندے نا تے ممبر دے نال لگ کے ایہو جے لوگ ہوندے نے بہتے نقصان دے کہ جڑے سامنے ہون منہ تے ہون تے آکھے گا میں نال ہی ماندے جنہ چر تہانوں نہ ویکھاں مینوں ناشتہ نہیں جے ہضم ہوندا، تے او دا منہ ذرا کوئی ادھر ہویا تے نال ہی آندا او ایہو جے کئی دھکے کھاندے پھردے نے، اساں تے کئیاں نوں انج دا پاگل بنایا۔ اللہ اللہ، اے ایڈا بدبخت انسان ہے عبداللہ ابن ابی منافق
نبی علیہ السلام دے منبر دے لاگے آ کے کھلوندا صحابہ نو مخاطب کر کے آندا او محمد دیو ساتھیو غلاموں علیہ السلام، اے اللہ دے رسول جے انہاں دی ہر گل مننا، انہاں دا ہر حکم مننا، انہاں دا ہر فرمان تے پیغام مننا ساڈے تے فرض عین ہے، ضروری ہے، انہاں دی اطاعت کرے آجے۔ ایتھوں فارغ ہوندے باہر جاندا تے ساتھی دے ملدے تے آندے بڑیاں اوتھے واضح کرن ڈیا سے تے آندا ہے میں تے ایویں انہاں نو پاگل بنایا ہے، استغفر اللہ ثم استغفر اللہ، ورنہ میں تے تواڈے نال دے قرآن نے بھی ادا تذکرہ فرمایا۔ آمنہ دے لال علیہ السلام دا او دشمن ظاہری باطن اسلام دیاں جڑاں کٹن والا اس سفر دے اندر او بھی موجود ہے۔ ہن آقا تے اپنی جگہ تشریف لے گا، اس بدبخت نو موقع مل گیا، دراڑ مل گئی ہے، کہن لگا اوے انصاریو گل سنو ہاں، تساں ہی انہاں نو سر تے چاڑیا سی، مکیوں آئے سن لٹے پوٹے، پلے انہاں دے شے کوئی نہیں، نہ کھان نو، نہ بہن نو، نہ رہن نو، نہ مکان، تے سارا کچھ تساں انہاں نو مہیا کیتا تے ہن تہاڈی ویلیو ہی کوئی نہیں سمجھ دے، تہاڈی اہمیت حیثیت ہی کوئی نہیں سمجھ دے، تے نال کہن لگا بھی گل ہے سیدھی سیدھی، میں تے اساں مدینے جا کے نا تے اینا زلیلہ نو نعوذ باللہ اونجی مدینیوں باہر کٹ دینا، توبہ اللہ میری توبہ، کہن لگا اساں مدینے واپس جا کے اینا زلیلہ نو اونجی مدینیوں کٹ چھڑنا ہے، العیاذ باللہ۔ ہن ایک گل نبی علیہ السلام دے ایک صحابی نے حضرت زید بن ارقم انہاں دا نام رضی اللہ تعالی عنہ، تین روایتاں اس حوالے نال میں پڑھیاں نے۔ ایک روایت ایوے حضرت زید بن ارقم بہت چھوٹے صحابی سن، عمر بہت تھوڑی سی، انہاں نے ایک گل اپنے چچا جان دے نال کیتی کہ اللہ دے پاک پیغمبر دے تے پیغمبر دے صحابہ دے بارے عبداللہ ابن ابی نے انج دیاں گلاں کیتیاں نے، اے دے چچا نے جا کے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو دسیا حضور عبداللہ ابن ابی نے انج دیاں باتاں کیتیاں نے، تے نبی علیہ السلام نے ذرا تحقیق کیتی، او بے ایمان آیا تے قسماں جھوٹیاں قسماں اٹھا کے اللہ دے نبی دے سامنے سچا ہو جاندا ہے۔ حضور علیہ السلام نے زید بن ارقم دی گل نو اہمیت نہ دیتی، ویسے بھی جڑے بزرگ صحابہ سن نا، کبار صحابہ، او کہن لگے حضور اے بچہ ہے، عمر دی اجے بالکل تھوڑی ہے، تے ہو سکتا ہے اینو گل سمجھ نہ آئی ہوئے، عبداللہ نے ہور کسے رنگ نہ گل کیتی ہوئے، انہیں کوئی ہور دا مطلب کڈ لیا، اس واسطے اے بچہ نبی علیہ السلام نے عبداللہ ابن ابی دی گل نو اہمیت دیتے واپس مدینہ طیبہ چلے گا۔ حضرت زید بن ارقم آندے نے میں تے دروازہ بند کر کے بہ گیا، میں نو اینی شرمندگی ہوئے، میں سچا ہو کے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے سامنے جھوٹا ہو گیا، میرے چاچے نے بھی میں نو کافی ساریاں چڑکاں دیتیاں، گل کچھ اور سی تے تو کچھ اور بنا کے سنا دی۔ ایک روایت اے، دوسری روایت اے کہ جناب زید بن ارقم رضی اللہ تعالی عنہ پیارے پیغمبر علیہ السلام نو جدوں آگے اے خبراں دیتیاں، اطلاعاں دیتیاں، اللہ دے پیارے نبی جی عبداللہ ابن ابی نے تواڈے خلاف صحابہ دے خلاف انج دیاں گلاں کیتیاں نے، انج دی گفتگو کیتی ہے، میرے آقا علیہ السلام نے تحقیق فرمائی، تحقیق کر لینی چاہی دیئے، تحقیق کر لینی، ہولی ہولی بول دیئے تو اڈا کوئی پروگرام نہیں، تحقیق کر لینی، ایویں نہ پڑھک پیا کرو۔ ایک نے آکے کان پرے نے انہیں تیرے خلاف انہیں او زہر اگلیا، بس کچھ نہ پوچھ، انہیں تے تینوں جیون جوگا نہیں چھڑیا، ادھر گیا تے او دے کان پرے تے قرآن پتہ کی آندا
ان جاءکم فاسقم بنبأن فتبینوا، وہ انج دا موقع آئے تے تحقیق کر لیا کرو۔ میں قربان جاواں ول دسیا کائنات دے امام علیہ السلام نے، حضور اینجیں دیاں گلاں انہیں کیتیاں نے صحابہ دے بارے، تواڈے بارے، اور نبی علیہ السلام تحقیق دا ارادہ فرمایا تے اے بے ایمان بڑا اپنے آپ نو دنا سیانا سمجھدا سی۔ اے فوراً جدو انہوں پتہ لگا نا کہ نبی علیہ السلام تک میریاں گلاں پہنچ گئی نے، حضور دے کول آیا، آ کے کہنے لگا حضرت میں سنیا ہے میرے بارے تو انہوں انجیں دیاں خبراں ملیاں نے، رپورٹاں ملیاں نے، یہ گل صحیح ہے؟ حضور فرماندے نے ہاں میرے تک خبر پہنچی ہے۔ تے آندا ہے حضور اللہ دی قسم ہے لا الہ الا محمد رسول اللہ، حضور کیویں ہو سکدا؟ توبہ توبہ دعائی خدا دی، حضور میں تواڈے بارے انج دی گل کر سکنا، میں صحابہ دے بارے انج دی گل، حضور تصور بھی نہیں ہو سکدا۔ بڑ بولا بڑا سی، چرب لسان بڑا سی، تے ویسے بھی مقابلے ایک بچہ ہے، کوئی بڑا بندہ نہیں، بڑا صحابی نہیں، انہیں نہ قسمہ جھوٹیاں قسمہ اٹھا کے آمنہ دے لال علیہ السلام نو مطمئن کر لیا۔ حضور نے بھی سمجھیا بھئی زید بن ارقم بچہ ہے، ہو سکتا ہے انہوں سنن چو وعدہ کاٹا ہو گیا۔ آپ فرماتے ہیں ٹھیک ہے، لیکن آپ چونکہ حکمت اور دنائی آپ تے او دا اختتام ہو چکا، نبی نالوں میں کہاں گا مصطفیٰ نالوں وڈا فہم و فراست دا مالک لیڈر جمعہ بھی کوئی نہیں تے قیامت تک پیدا بھی کوئی نہیں ہوئے گا۔ حضور جیسا فہم و فراست دا مالک لیڈر تے سربراہ اللہ جتھے تیرے مصطفیٰ لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمت نازل فرمانا۔ حضور علیہ السلام نے نا حالات دا اندازہ کیتا، آپ نے فوراً قافلے نو کوچ کرن دا آرڈر جاری فرما دیتا، قافلہ ٹر پیا۔ حضرت زید بن ارقم پریشان نے، یا اللہ اے بے ایمان جھوٹا ہو کے تے تیرے نبی دے سامنے سچا ہو گیا، اللہ میں سچا ہو گئے تے تیرے نبی دے سامنے جھوٹا پہ گیا ہاں۔ عرشاں والے ربا کسے طرح اپنے محبوب دیاں نظراں وچ میری عزت دی حفاظت فرما لے، عرشاں والے مالکا کسے طرح اپنے مصطفیٰ نو دس دے میں جھوٹ نہیں بولیا، میں غلط بیانی نہیں کیتی، کسے طرح اپنے نبی نو اطلاع دے دے۔ آقا نے سفر دا ارادہ فرمایا، صحابہ ٹر پے نے۔ ان حضرت زید فرماتے نے مینوں ایڈا یقین سی کہ میں جو کہ سچا ہاں، اس واسطے اللہ ذوالجلال ضرور اپنے مصطفیٰ تک کسے نہ کسے وائے نال میری سچائی دا ضرور اللہ ذوالجلال والاکرام مینوں صلہ عطا فرمان گے۔ آندے نے میں ٹر پیا، قافلہ جا رہا، کدی حضور علیہ السلام دے سجے نال نال ٹرنا وا، کدی کھبے حضور دے نال نال چلن دی کوشش کر دینے۔ ذہن کی ہے بھئی میں ویکھاں حضور تے وہی تے نہیں ہوندی، اللہ ذوالجلال کوئی نبی نو پیغام تے نہیں دین دے تاکہ میری بریت ہو جائے، میں نبی دی نظریں سچا ہو جاواں۔ چل دیاں کدی سجے کدی کھبے، کدی سجے کدی کھبے کدی پیچھے چل دے جا رہے نے۔ آندے نے سفر دے دوران ہی میں ویکھیا اچانک پیارے پیغمبر علیہ السلام آپ سواری تے تشریف فرمانے، آپ دا سر مبارک چکنا شروع ہو گیا ہے، محبوب پیغمبر دی پیشانی مبارک تو پسینے دے قطرے موتی بن بن کے بکھر دینے پہ۔ سبحان اللہ، میں سمجھ گیا جبریل آ گئے نے۔ وہی دی کیفیت یہ ہوندی سی کہ جدو حضرت جبریل آندے نا نبی علیہ السلام آپ دا سر مبارک چک جاندا، حتیٰ کہ ٹھوڈی مبارک آپ دے سینہ پاک نہ لگ جاندے، اور نبی علیہ السلام دی پیشانی مبارک تے پسینے دے قطرے موتی بن بن کے بکھر دے، حتیٰ کہ اینا لوڑ اینا بوجھ ہوندا آپ جڑی سواری تے تشریف فرما ہوندے سن، او سواری بوجھ
بوجھ چکن تو مجبور ہو جاندی سی. آندے نے آقا دا سر مبارک چکیا, پیشانی تے پسینے دے قطرے آئے. میں سمجھ گیا اللہ دے نبی تے جبریل آ گئے نے, وہی آ گئی ہے. تے تھوڑی دیر بعد پیارے پیغمبر علیہ السلام تو وہی دی کیفیت ختم ہوئی. تے مصطفیٰ نے سر مبارک اٹھایا, آندے نے میں نال ہی تے جان دیا سا. اج میرے پیغمبر نے ہاتھ لمبا کر کے نا جویں وڈیاں بزرگاں دی عادت ہوندی ہے, چھوٹے بچے نو ذرا توجہ دلان واسطے آپ نے انج اپنا ہاتھ بڑھا کے میرا کان پھڑیا تے کان نو پھڑ کے ذرا مروڑیا ہلایا تے آپ فرماندے نے یا غلام یا غلام, اوے کاکا, اوے بچیا, اوے بیٹا, گل سن لا. عرش والے رب نے تیری گل دی تصدیق کر دیتی ہے. سبحان اللہ, عرش والے نے تیری گل دی تصدیق کر دیتی ہے اور اعلان فرمایا یقولون لئن رجعنا الی المدینہ لیخرجن الاعز منہا الاذل وللہ العزت ولرسولہ وللمؤمنین. اے میرے محبوب پیغمبر علیہ السلام دے اس بدبخت نے واقعی انج دیاں گلاں کیتیاں نے. اے میرے محبوب پیغمبر جی, او تہاڈا صحابی زید بن ارقم پاویں بچہ ہے پر ہے سچا ہے. پاویں بچہ ہے پر ہے, پاویں بچہ پر ہے سچا ہے. تے سونے او پاویں او لیڈر ہے, پاویں وڈیرا ہے, او بدبخت جھوٹا ہے. اونے واقعی یہ گلاں کیتیاں نے. اسی مدینے جا کے اینا ذلیلاں نو اونجی مدینے او کڈ چھڑاں گے. تے سونے او میں کائنات دا رب اعلان کر رہا ہوں, عزت والے کافر نہیں, عزت والے منافق نہیں, عزت والے مصطفیٰ دے دشمن نہیں. عزت عرش والے خدا دیے, عزت مصطفیٰ دیے, تے عزت مصطفیٰ دے صحابہ دیے. عزت اللہ ذوالجلال نے اسلام نو عطا فرمائیے, اہل ایمان تے اہل اسلام نو عطا فرمائیے. اس واسطے دوستو نبی علیہ السلام دے صحابہ انہوں نے اپنیاں زندگیاں ایسے پیارے انداز دے نال گزاریاں کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام آپ دا ایک ایک فرمان اپنی زندگی تے نافذ کیتا. اور جدوں حضور دے فرامین نو اپنی زندگی تے نافذ کر لیا جائے پھر دنیا دے اندر بھی عزت ملے گی, قبر اندر بھی عزت ملے گی, اور کل میدان حشر اندر بھی اللہ ذوالجلال عظمتاں نال مالا مال فرمان گے. اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو مصطفیٰ دے غلاماں دا سچا غلام بنائے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے. سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب.